محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ تو اب جناب فضیلت الشیخ شیخ منیب الرحمن راسک صاحب آپ کے سامنے خطاب فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ وقال النبي صلى الله عليه وعلى آله وسلم: جعلت الذلة والصغار على من خالف أمري۔ ذی وقار سامعین حضرات، تسی احباب بڑی محبت اور بڑی کثرت دے نال اللہ تعالیٰ دے گھر دے اندر تشریف فرماؤ۔ جماعت دے قائدین، خطبائے اعظام، مشائخ اعظام تشریف فرمانے، اور تسی احباب بڑی محبت نہ بیٹھے ہو۔ میں درد دل دے نال دعا کرنا، یا الہ العالمین، اتنے بھی تیرے بندے تیریاں بندیاں تیرے گھر دے اندر تیرا دین سننے واسطے آئے نے، اے اللہ انہاں سب دیاں دل دیاں سب خواہشاں اپنی بارگاہ اندر قبول فرما۔ اسلام دا دوسرا نام مسلک اہل حدیث ہے، اور مسلک اہل حدیث دا دوسرا نام اسلام ہے۔ تسی اسلام کہہ لو یا مسلک اہل حدیث کہہ لو، انہاں دونوں بولا اندر کوئی فرق نہیں۔ ایدی واضح اور بین دلیل ہے وے، اسلام دے اندر شرک نہیں، اہل حدیث اندر بھی شرک نہیں، اسلام دے اندر بدعات دا تصور نہیں، اور اہل حدیث بھی دن رات بدعات دا رد کر رہے ہیں، اور مرکزی جمعیت اہل حدیث اور یوتھ فروخت دی قیادت دی اندر توحید و سنت دا پرچار کر رہے ہیں۔ اور اللہ دی توفیق دے نال جو منہج دین اسلام دے نال، جو دور طریقہ، جو منہج دین اسلام دے نال صحابہ دا سی، آج اللہ دی زمین دے اوہی منہج، اوہی طور طریقہ دین اسلام دے نال، اوہی رویہ اللہ دی زمین دے اگر کسی جماعت دے تو صرف اہل حدیث دے۔ اس دی واضح دلیل ہے کہ پورے ملک دے اندر واحد جماعت مسلک اہل حدیث ہے، جڑی پیغمبر دے حکماں نو اپنے سینے نال لگاندی ہے، اور جو طریقہ دین اسلام دے نال صحابہ دا سی او آج اہل حدیث دے۔ ایدی واضح دلیل ہے صحابہ اندر غوث نہیں، اہل حدیث اندر بھی غوث نہیں، صحابہ دے اندر 12 ربیع الاول دا جلوس نہیں، اہل حدیث اندر بھی نہیں، صحابہ دے اندر یوم عاشوراء 10 محرم دا ماتم نہیں،
اہل حدیث اندر بھی نہیں، اور اسی ہر معاملے اندر اپنا امام منے ہیں تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنا امام منے ہیں۔ ساڈے دین دا امام بھی آپ نے، ساڈی فقہ دا امام بھی آپ نے، ساڈی شریعت دا امام بھی آپ نے، ساڈی سنت دا امام بھی آپ نے، ساڈی صبح دا امام بھی سید القونین نے، ساڈی شام دا امام بھی پیغمبر انقلاب نے۔ اساں دین دا امام منے ہیں، رہبر کامل اور پیر طریقت منے ہیں، فقہ دا امام منے ہیں۔ اللہ دی توفیق دے نال جنت دا امام بھی مانے ہیں تو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مانے، اور اللہ دی توفیق دے نال اہل حدیث دے نوجوان، یوتھ فورس دے قائدین اور یوتھ فورس دے جوان، مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ، پیغمبر علیہ ہر اہل حدیث پیغمبر علیہ السلام دے ایک ایک حکم دے مر مٹنے والا ہے، پیغمبر علیہ السلام دے ایک ایک فرمان دے اپنی جان نو قربان کرنے والا ہے۔ اللہ دی زمین تے میں جو آج دی سیرت کانفرنس دے اندر میں جو پیغام لے کے آیا اور جو میں نبی پاک علیہ السلام دے حکم پڑھنے چاہنا، اللہ دی زمین تے اگر ان پیغمبر دے حکمات عمل ہے تو صرف اور صرف اہل حدیث دا عمل ہے۔ ایک ہے پیغمبر دی سنت، جو انسان پیغمبر دی سنت نو چھوڑ دوے اللہ اس دے ناراض ہو جاندے نے۔ ایک ہے پیغمبر دا طریقہ کہ جو انسان پیغمبر دے طریقے نو چھوڑ دوے اللہ اس دے اعمال نو برباد کر دیندے نے۔ ایک ہے پیغمبر نے صیغہ امر دے نال حکم فرمایا ہے کہ اے دنیا دے لوگو تواڈے تے ایسا کرنا لازم ہے، تواڈے تے ایسا کرنا ضروری ہے۔ نبی کل کائنات علیہ السلام نے مسند احمد اندر پیغمبر نے فرمایا ہے جعلت غلۃ والصغار علی من خالف امری، جو قوم پیغمبر دے حکمہ دی مخالفت کرے، جو صیغہ امر دے نال پیغمبر علیہ السلام نے حکم فرمائے نے، جو قوم پیغمبر دے حکمہ نو ٹھکرا دوے، آپ علیہ السلام نے فرمایا ذلت ایسی قوم دا مقدر ہے، تباہی ایسی قوم دا مقدر ہے، پسپائی ایسی قوم دا مقدر ہے۔ اور الہ العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے، اللہ فرما رہا نے اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد، سارے نہیں بولے، جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ باز آ جاؤ پیغمبر دے حکمہ دی مخالفت تو باز آ جاؤ، وگرنہ اللہ تواڈیاں خوشیاں نو غمیاں وے تبدیل فرما دے گا، اللہ تواڈیاں کامیابیاں نو ناکامیاں وے تبدیل فرما دے گا، اللہ تواڈیاں صحتاں نو بیماریاں وے تبدیل فرما دے گا، اللہ پاک تواڈیاں کامیابیاں نو ناکامیاں وے تبدیل فرما دے گا۔ او یصیبہم عذاب یا تواڈے تے اللہ پاک کی طرفوں بہت بڑا عذاب آ جائے گا۔ آؤ لوگوں سیالکوٹ دے بسیو چراغ مسجد اندر بیٹھنے والوں، عقید دے اندر پیغمبر دے حکمہ دی نافرمانی ہے، عبادات دے اندر پیغمبر دے حکمہ دی نافرمانی ہے، اخلاقیات دے اندر پیغمبر دے حکمہ دی نافرمانی ہے، نکاح و طلاق دے معاملے اندر پیغمبر دے حکمہ دی نافرمانی ہے، تجارت دے معاملے اندر پیغمبر دے حکمہ دی نافرمانی ہے۔ آئیے میں جامع ترمذی دے اندروں ابتدا اندر پیغمبر دے 3 حکم پڑھنے جانا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے صیغہ امر دے نال فرمایا ادعو اللہ
وَأَنْتُمْ مُوقِنُونَ بِالْإِجَابَةِ۔ پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جدوں بھی دعا کرنی ہے ایک اللہ پاک دے کولوں دعا کرنی ہے، اے میں پیغمبر دا امتی نو حکم ہے۔ پیغمبر نے دوسرا حکم فرمایا ہے، آپ نے فرمایا فَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ آپ علیہ السلام نے فرمایا ہے جدوں بھی مدد مانگنی ہے ایک اللہ پاک دے کولوں مدد مانگنی ہے، اے میں پیغمبر دا امتی نو حکم ہے۔ جامع ترمذی اندر تیسرا حکم آپ نے فرمایا ہے وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ بِاللَّهِ۔ جدوں بھی سوال کرنا ہے ایک اللہ پاک دے کولوں سوال کرنا ہے۔ آئیے سیالکوٹ دے باسیو پیغمبر علیہ السلام دے جامع ترمذی دے اندروں عقیدے دے حوالے نال میں 3 حکم پڑھ چکے ہیں۔ پہلے حکم اندر آپ نے فرمایا جدوں بھی دعا کرنی ہے ایک اللہ پاک دے کولوں دعا کرنی ہے۔ دوسرے حکم اندر آپ نے فرمایا ہے جدوں بھی مدد لئی آواز مارنی ہے ایک اللہ پاک نو آواز مارنی ہے۔ تیسرے حکم اندر صیغہ امر دے نال آپ نے فرمایا ہے جدوں بھی دعا کرنی ہے ایک اللہ پاک دے کولوں دعا کرنی ہے۔ آج اللہ دی زمین تے اللہ دے کولوں سوال کر رہے ہیں تو اہل حدیث سوال کر رہے ہیں، اللہ دے کولوں دعا کر رہے ہیں تو اہل حدیث دعا کر رہے ہیں۔ ترچھی والے، بیماری والے، پریشانی والے، تنگی والے، حالات دے کٹن والے، بیماری دے وقت اللہ پاک نو مدد لئی آواز مار رہے ہیں تو اہل حدیث آواز مار رہے ہیں، وگرنہ ایک اللہ نو چھوڑ کے غیراں دے کولوں سوال کیتا جا رہا ہے، ایک اللہ نو چھوڑ کے غیراں دے کولوں مانگیا جا رہا ہے۔ کوئی دعا کران واسطے انہاں لیراں تصویراں فقیراں دی پوجا کر رہے ہیں۔ لوگوں یہ بات یاد رکھ لو، اہل حدیث قبر تے چڑھاوا کیوں نہیں چڑھاندا؟ اہل حدیث قبر تے چڑھاوا کیوں نہیں چڑھاندا؟ اہل حدیث غیر اللہ دی نظر و نیاز کیوں نہیں دیندا؟ اہل حدیث گھنگرو کیوں نہیں پہندا؟ اہل حدیث اللہ تو علاوہ غیر اگے کیوں نہیں جھکدا؟ اہل حدیث اللہ تو علاوہ غیر کولوں سوال کیوں نہیں کردا؟ اہل حدیث ایک اللہ نو چھوڑ کے غیر کولوں دعا کیوں نہیں کردا؟ کیونکہ اہل حدیث سید الکونین نو پہچان چکے ہے، پیغمبر دے حکماں نو پہچان چکے ہے، آپ دے حکماں نو جان چکے ہے، پیغمبر دی سیرت نو سمجھ چکے ہے، پیغمبر علیہ السلام دے کردار نو سمجھ چکے ہے، پیغمبر انقلاب دی حدیثاں نو جان چکے ہے۔ جدوں بندہ پیغمبر دے حکماں نو جان جائے پھر بندے دے دل دے اندر عقیدہ توحید دی غیرت پیدا ہو جاندی ہے، شرک دی نفرت پیدا ہو جاندی ہے، اور بندہ سب تو پہلے اپنی زبان تو کی کہندا ہے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا۔ سب تو پہلے عقیدہ توحید دی جدوں بندہ پیغمبر دے حکماں نوں جان جائے بندے دل اندر عقیدہ توحید دی غیرت پیدا ہو جاندی ہے اور شرک دی نفرت آ جاندی ہے۔ بندہ اپنی زبان تو کہندا ہے کٹتے جاواں گا پر غیر اگے نہیں جھکاں گا۔ پھر کی ہو گیا اللہ نے مینوں بیٹے نہیں عطا کیتے، پھر کی ہو گیا میں بیمار رہنا وا، پھر کی ہو گیا میں غریب رہنا وا، پھر کی ہو گیا میں مقروض رہنا وا۔ میں پیغمبر دے حکماں نوں جان چکے نہیں خیر اگے نہیں چکاں گا۔ اہل حدیث اللہ کو سوال کردا ہے، اللہ نو مدد لئی پکاردا ہے، کیونکہ اہل حدیث دا عقیدہ ہے اہل حدیث شجرہ نو مدد لئی نہیں پکاردا، انہاں مزاراں درباراں تے جا کے انہاں خیراں لیراں فقیراں تصویراں کو مدد دا سوال نہیں کردا، کیونکہ اہل حدیث دا عقیدہ ہے وَمَن نَصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ۔ مدد آئے گی بیماری والے، پریشانی والے، دکھ والے، غربت والے، اللہ پاک بولو مدد آئے گی۔ آئیے سب صحابہ پیغمبر علیہ السلام دے کول آگے اللہ پاک دے پیغمبر نو کہندے ادعو اللہ، اللہ دے نبی دعا کرو اللہ ساڑیاں بیماریاں دور کر دے، اللہ دے نبی دعا کر دو اللہ ساڑا کردہ ادا کر دے، اللہ دے نبی دعا کر دو اللہ ساڑیاں بیماریاں دور کر دے۔ آئیے کون نہیں جاندہ اہل حدیث آل رسول دا شان بیان نہیں کر
کرتے، اولاد نبی دا مقام بیان نہیں کرتے، جعفر صادق دا مقام بیان نہیں کرتے، موسیٰ کاظم دا مقام بیان نہیں کرتے، نقی تقی دا مقام بیان نہیں کرتے، زین العابدین دا مقام بیان نہیں کرتے، حسن و حسین دا مقام بیان نہیں کرتے۔ آئیے میں مغالطات دور کرنے چاہنا، اشکال دور کرنے چاہنا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 11 جلد اندر امام البانی دی سلسلہ حدیثیں صحیحہ کتاب ہے، عربی زبان اندر ساڑی لائبریری اندر موجود ہے۔ اللہ دی توفیق دے نال علامہ البانی اپنی صحیحہ اندر روایت لے کے آئے نے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آؤ آؤ حسین حسین کرنے والو، حسین دا کردار بھی اپنا لو، حسین حسین دیاں باتاں کرنے والو۔ آج میں پیغام دینا چاہنا، جو عقیدہ امام اہل حدیث دے، جو عقیدہ امام حسین دے، اوہی عقیدہ اہل حدیث دے۔ آئیے میں امام حسین دا عقیدہ بیان کریں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کرب و بلا دے اندر نے نیزے آ رہے نے، تیر آ رہے نے، میرے امام نو لگ رہے نے، نواس رسول نو لگ رہے نے۔ اللہ اکبر، کڑا مرلہ آ گیا، مشکل آ گئی ہے۔ اس تو بڑا اوکھا ویلا کیڑا ہو سکتا ہے؟ اس تو بڑی مشکل کڑی کیڑی ہو سکتی ہے؟ میرے امام نو نیزے لگ رہے نے، سر دے والا تو لے کے پیراں دے ناخنا تک۔ میرے امام دا پورے دا پورا وجود جڑا خونو خون ہو چکیا ہے۔ میرے امام نو تیرے لگ رہے نے، تیر لگ رہے نے، نیزے وج رہے نے۔ تے حضرت امام حسین جان لگیا دنیا تو اپنا عقیدہ دے کے جا رہے ہیں۔ جے تو اے جملے نو سمجھ لویں، میرا دل کردہ جڑے میں جملے پڑھن لگا تیرے سیال کوڑ دے چوک چوک اندر فلیکس بنا کے لگا دیاں، تیرے گلے دی مالا بنا دیاں۔ میرے قائدین تشریف فرمانے، میرے قائد فیصل افضل شیخ تشریف فرمانے، میرے قائد مفتی کفایت اللہ تشریف فرمانے، میرے شیخ حافظ عمر صدیق تشریف فرمانے۔ پوچھو علماء دے کولو، سوال کرو علماء دے کولو۔ میرے امام اللہ دے نیزے لگ رہے نے، تیر لگ رہے نے، تے میرے امام نے جان لگے عقیدہ کی دیتا ہے۔ امام حسین نے عقیدہ کی دیتا ہے، ادعو کا یا الہی، ادعو کا یا الہی، لا الہ سوا کا یا الہی۔ اے اللہ میرے تے مشکل گھڑی آ گئی ہے، میں فاطمہ دا بیٹا، علی دا بیٹا، پیغمبر دا نواسا، میرے تے مشکل گھڑی آ گئی ہے۔ میں مشکل گھڑی والے اپنے نانا جان مدلے نہیں پکاردا، اپنے باپ علی المرتضیٰ نو مدلے نہیں پکاردا، بلکہ میرا عقیدہ ہے ادعو کا یا الہی، لا الہ سوا کا یا الہی۔ اے اللہ میں عقیدہ دے کے جا رہا، میرا حاجت روا بھی تو ہے تے میرا مشکل کشا بھی تو ہے۔ اور لوگوں اہل حدیث دی دعوت غور کرو، اسی اختلافات وال نہیں بلاندے، اسی جھگڑے فساد وال نہیں بلاندے۔ ساڈا پیغام محبت دا پیغام ہے، ساڈا پیغام عقیدت دا پیغام ہے۔ اسی آنے آؤ پیغمبر دی سنت تے اکٹھے ہو جاؤ، اللہ دے قرآن تے اکٹھے ہو جاؤ، پیغمبر دے حکم تے اکٹھے ہو جاؤ۔ اور آئی اللہ دا قرآن کہہ رہا ہے پیغمبر علیہ السلام دے حکمہ نو ماننے والے بن جاؤ۔ فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يخالفون عن امره ان تصيبهم فتنة او يصيبهم عذاب عليم۔ آئیے میں پیغمبر دا ایک اور حکم بڑا روایت صحیح بخاری اندر موجود ہے، میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا ایاکم والحلیف، ایاکم والحلیف، فمن کان حالفا فلیحلف باللہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، جدوں میں پیغمبر علیہ السلام نے پہلے حکم فرمایا قسمہ اٹھان تو بعد آ جاؤ، اللہ دے پیغمبر علیہ السلام نے قسمہ اٹھان تو روکے ہے، پیغمبر علیہ السلام نے قسمہ اٹھان تو ٹوکے ہے۔ پھر پیغمبر علیہ السلام نے فرمایا اگر زندگی اندر کوئی ایسا موقع آ ہی جائے، زندگی اندر کوئی ایسی کڑی آ ہی جائے، زندگی اندر کوئی ایسا لمحہ آ ہی جائے کہ جتھے قسم اٹھان تو بغیر گزارا نہیں، قسم اٹھان تو بغیر چھٹکارا نہیں، آپ نے فرمایا فَلْيَحْلِفْ بِاللَّهِ،
फल याहल फिल अमर सीगाए अमर पूछो उलमा दे कोलो। पैगंबर ने पहले कसमा उठान तो रोके है, कसमा उठान तो टोके है, भास कीता है, मना कीता है। फिर आपने फरमाया अगर कैसा मौका आ ही जाए फिर अल्लाह दे नां दी कसम उठानी है, एक अल्लाह दे नां दी कसम उठानी है। अल्लाह नू छोड़ के मलंगा दियां कसमां तेरे मुआशरे ने उठाइयां जा रही ने, अल्लाह नू छोड़ के पीरां दियां कसमां उठाइयां जा रही ने, अल्लाह नू छोड़ के साइयां दियां कसमां उठाइयां जा रही ने। मां दे नां दी कसम नहीं, बाप दे नां दी कसम नहीं, तेरी महबूबा दे नां दी कसम नहीं, तेरे प्यारे दे नां दी कसम नहीं। आइए मैं अहले हदीस दा एक और पैगाम देना चाहना, एक पैगंबर अलैहिस्सलाम दा और हुक्म पढ़ना चाहना। आपने फरमाया अक्सिरू फेल अमर है, आपने फरमाया अक्सिरू जिक्र ला इलाहा इल्लल्लाह। आपने फरमाया मैं पैगंबर सीगा अमर दे नाल हुक्म देना, ला इलाहा इल्लल्लाह दी तस्बीह ज्यादा करया करो, ला इलाहा इल्लल्लाह दा विरद ज्यादा करया करो, ला इलाहा इल्लल्लाह दी पढ़ाई ज्यादा करया करो। पैगंबर अलैहिस्सलाम ने हुक्म फरमाया है। और इतने मैं एक पैगाम देना चाहना, मुहब्बत और सलूक दी दावत देनी चाहना। और बीमारियां दियां बातें करने वालों, तुर्सियां दियां बातें करने वालों, जवान बेटियां दियां बातें करने वालों, नाफरमान औलाद दी बात करने वालों, नाफरमान बेटियां दी बात करने वालों, गुरबत दी बात करने वालों, घरां दे इख्तिलाफात दी बात करने वालों और कारोबार दी बर्बादी दी बात करने वालों, मैं जो पैगाम देना चाहना, आपने फरमाया अक्सिरू जिक्र ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह दी तस्बीह ज्यादा करया करो। मैं करो वे अंदर पढ़िया है कि जेड़ा बंदा ला इलाहा इल्लल्लाह नाल प्यार करदा है और मुहब्बत नाल झूम के अकीदत ना ज्यादा ला इलाहा इल्लल्लाह पढ़दा है, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया भावें सत्तां ज़मीनां दे थल्ले भी बंदे वास्ते खैर दे खजाने पे ने, अल्लाह उतों भी उठा के बंदे नूं अता कर देंदे ने। आज तू खैर दी जिंदगी चाहना है, तेनों ते अगर तू माल दी बरकत चाहना है, औलाद दी बरकत चाहना है, तियां बेटियां दे मुस्तकबिल दी कामयाबी चाहना है, आपने फरमाया अक्सिरू ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह दी तस्बीह ज्यादा करया करो। और देख ला मेरे तेरे मुआशरे दे अंदर अल्लाह दियां कसमां उठा रहा ते अहले हदीस कसम उठांदा है, अल्लाह कोलों सवाल करदे, अहले हदीस सवाल करदे, अल्लाह नूं मदद लई पुकारदे, अहले हदीस मदद लई पुकारदे। और ला इलाहा इल्लल्लाह दी तस्बीह अगर ज्यादा कोई जमात कर दी है, अहले हदीस जमात कर दी है, वगरना तुसी महाफले जिक्र चेक करके देखो, जिक्र दियां मजलिसां चेक करके देखो, किते हक हक दी आवाज आ रही है, किते हू दियां जलियां ने, किते या हुसैन दियां जलियां ने, किते या अली मदद दियां जलियां ने। और लोगों पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जेड़े नबी पाक तो मसनून वज़ाइफ साबित ने, उन्हां नूं छोड़ के मेरे तेरे मुआशरे अंदर रोजाना नवे अकीदे बनाए जा रहे हैं, रोजाना नवीं तस्बीहां बनाई जा रही ने, रोजाना नवे जिक्र कटे जा रहे हैं, रोजाना नवीं तस्बीहां बनाई जा रही ने। जेड़ा अल्लाह ला इलाहा इल्लल्लाह नूं छोड़ के, ला इलाहा इल्लल्लाह नूं छोड़ के मलंगां दा जिक्र करे और या हुसैन दा जिक्र करे और इन्ना मसनून और गैर मसनून जिक्र करे, मसनून अज़कार नूं छोड़ के गैर मसनून अज़कार करे, और मेरे तेरे पैगंबर दे हुक्म दा नाफरमान है, मेरे तेरे पैगंबर दे हुक्म दी मुखालफत कर रहा है, और मेरे तेरे पैगंबर दे हुक्म दा नाफरमान है। और जो पैगंबर दे हुक्म दी मुखालफत करे, मुस्नद अहमद दे अंदर पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जुइलत ज़िल्लतु वस्सिगारु अला मन खालफ अमरी, जो पैगंबर दे हुक्म नु छोड़ दवे जिल्लत उसदा मुकद्दर है, पसपाई उसदा मुकद्दर है, नाकामी उसदा मुकद्दर है, तबाही उसदा मुकद्दर है। और उठाइए सहीह अल बुखारी अंदर मौजूद है, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने फरमाया अगर मैं पैगंबर दा एक हुक्म छोड़ा, हजरत अबू बकर सिद्दीक ने फरमाया अगर मैं पैगंबर दा एक हुक्म छोड़ा, मैनू इस बात तो खशिया है मैं किते रास्ते तो भटक ना जावा, मैं किते गुमराह ना हो जावा, मैं किते रास्ते तो भटक ना जावा। आज दा मुफ्ती, आज दा मुल्ला, आज दा कबर दा पुजारी, आज दा घोड़े दा पुजारी, आज दा कबर परस्त पैगंबर अलैहिस्सलाम दे 20 हुक्म छोड़ के हक ते किवें हो सकदा है, हिदायत ते किवें हो सकदा है, सिराते मुस्तकीम ते किवें हो सकदा है। हक ते ओ है, सिराते मुस्तकीम ते ओ है, कुरान ते ओ है, मक्के ते ओ है, मदीने ते ओ है, सिराते मुस्तकीम ते ओ है, हिदायत ते ओ है। जो पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे एक एक हुक्म ते मर मिटने वाला है, एक एक हुक्म ते कुर्बानी देने वाला है। और इस वास्ते कुरान कह रहा है फरमाया फलियहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम।
اللہ کو دعا ہے، کیونکہ میں نہیں ٹائم دتا گیا سی، اللہ کو دعا ہے کہ اللہ سانو سب نو زندہ رکھے تو پیغمبر دی سنت زندہ رکھے، موت آئے تو پیغمبر دی سنت موت آئے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔